السلام علیکم، میں ہوں محمد نعیم، تو تسا یوٹیوب چینل تے پیو تھل ولاگ۔ دوستو آج میں پہلی بار کوکنگ کرنا پیا، دیسی مرغا پکانا پیا، تے فرسٹ یعنی کہ کوکنگ یعنی کہ پہلی بار بنانا پیا، تے امید کرنا کہ اچھی بن سی، تے تھانو بھی دکھا سا، وزٹ کرے سا کہ کس طرح میں بنانا۔ تے ویڈیو شروع کرنے تو پہلے میرے چینل سبسکرائب کر کے نہ تے بعد شروع کرنا ویڈیو۔